اکبر حضرت سلطان العارفین مرشد الاجپال اللہ اکبر اللہ اکبر آپ جنگل حل چلا رہے ہیں اور ہندوؤں دی بارات ہے اور بارات ادھی رات ویلے رستہ بھول گئی جکھڑ طوفان آیا دیئے بجھ گئے پرانے دور دی گلے آج تو پونے 400 سال دے قریب دے گلے اللہ اکبر دیئے بجھ گئے بارات رستہ بھول گئی ویکھیا تے اندھیرے آواز آ رہی کسی دے زبان تے رب دا ذکر بھی جاری ہے تے اپنا کام بھی پہ کر دے ہاتھ کار وال تے دل یار وال ہاتھ کم وال ہاتھ کار وال تے دل یار وال اللہ اکبر بارات والے سارے ہندو نے انہاں نے آکھیا اے لوگو آؤ ایک بندے داؤ او دی آواز آ رہی ہے لگدا ہے اللہ دا ذکر پہ کردا ہے اسی ہندو ضرور آؤ دے کول جا کے پوچھنے راستہ پوچھنے کیونکہ بارات جڑے شہر لے کے جانی سی او دا نا کروڑ سی کروڑ پکے جانا سی ساری بارات چل دیاں حضرت سلطان العارفین حضرت سخی سلطان محمد باہو رحمت اللہ علیہ آپ حل چلا رہے سل آپ دی بارگاہ چاہیے تے کہنے لگے بابا جی ساڈی گل سنو آپ نے فرمایا ادھی رات آنے والے مسافرو دسو کی گل ہے عرض کر دینے بابا جی اسی رستہ بھول گیا اسی کروڑ جانا چاہنے سانو رہنمائی کرو حضرت سلطانی باہو رحمت اللہ لینے حال جڑے چلا رہے سن اپنے حال چلانے نو روکیا بارات کو لائے تے کہنے لگے باراتیو مذہب کیڑا ہے کہنے لگے اسی تے ہندو اسی جنابی والا کافر آپ نے فرمایا جانا کتھے وے جنے اسی کروڑ جانا چاہنے آپ لہری چاہے جوش چاہے رب دی محبت دے اندر بجت چاہے جھوم کے دینے وہ کروڑ پہنچاواں یا توڑ پہنچاواں بارات والے ہندو انہاں دا سردار بولیا بابا جی جانا تے کروڑ مگر رستہ بھول گیا اگر توڑ پہنچا دیو بڑے شکر گزار رہاں گے آپ نے قریب کیتا اللہ دی ضرب لائی نگاہ کیتی اللہ کریم نے انہاں دی دلا دی دنیا نو تبدیل کر دیتا ایک نگاہ وچ پوری بارات نو کلمہ پڑھا کے مصطفیٰ دا غلام بنا دیتا ہے تے پھر میں کیوں نہ کہاں نگاہ ہے ولی نگاہ ہے ولی نے وہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی اور یاد رکھو کہ نسبت چنگیا نال ہو جاوے راہ بر رستہ دکھان والا کوئی چنگا ہوئے تے اللہ کریم اے دنیا دے بھی رستے صاف کر دیندہ ہے تے آخرت دے بھی رستے جڑا انسان وستے آسان کر دیندہ ہے دوستا اللہ تعالیٰ دے محبوب بندے دی بارگاہ اج دل نال اے وعدہ کر مولا اج تو جدوں بھی زندگی دا جڑا لمحہ گزاریا تیری یاد دے اندر گزاراں گا تیرے محبوب پاک دی محبت وچ گزاراں گا اصحاب رسول دی غلامی اور آل رسول دی محبت اور انہاں دی غلامی وچ گزاراں گا دیکھ لینا اگر چنگیاں دی نسبت رکھی نا چنگیاں دی صحبت رکھی تے اللہ کریم ہر لمحے تے تیری رہنمائی فرمائے گا جویں مالک بن دینار رحمت اللہ علیہ آپ دے ہاتھ آتش پرست دا جتنی دیر ہاتھ نہیں آئے رب نے انہوں ساڑن تو انہوں جلن تو انہوں راکھ ہون تو محفوظ رکھے اگر تیری تے میری نسبت اللہ دے پیاریاں بندیاں دی انہاں دے نال جڑی رہی تے پھر ویکھ لینا رب دنیا دی گندگی تو اس جہان وچ بھی بچائے گا آخرت دے عذاب تو بھی اس نسبت دی وجہ تو بچا لے گا۔ دعا ہے اللہ کریم اپنے محبوب دے صدقے
اسا سارے دی حاضری جتنے علماء کرام سادات کرام اس محفل اندر تشریف لے آئے اللہ کریم سب دی حاضری قبول فرمائے